پیر وارث شاہ رحمت اللہ علیہ فرماندے نیں، صلح کیتیاں فتح جے ہتھ آوے، قمر جنگ نوں مول نہ کسیے جی۔ وارث شاہ اجاڑ کے وسدیاں نوں، آپی خیال دے نال کیوں وسیے جی۔ میں ایتھے اک نکی جیہی مثال دینا چاہنا۔ اک بندہ اک چھوٹی جیہی پیٹی لے کے نا، نکا جیہا کارٹن لے کے تے سڑک دے کنارے کھلوتا۔ اوہنے اک ٹیکسی والے نوں اشارہ کیتا کھلون دا۔ ٹیکسی والا کھلو گیا۔ جدوں اوہ کھلوتا نا، تے ٹیکسی والے پچھیا بھئی بھائی، تساں کتھے جانا اے؟ ایہہ بہاولپور توں ملتان چلا سی۔ ایہہ آکھن لگا، میں ملتان جانا۔ ٹیکسی والا آہندا بھئی بہوو وچ۔ ایہہ وچ بہہ گیا تے دوویں سفر کردے رہے۔ جدوں بالکل ملتان شہر دے قریب پہنچے نیں نا، تے ایہہ جیہڑا کارٹن والا بندہ نا، جیہڑا سواری سی، ایہنے جیب دے وچوں موبائل کڈھیا تے کن نوں موبائل لا لیا۔ ایہہ انج نا جیویں موبائل دے اتے کسے نال گل کرن لگ پیا۔ تے فون دے اتے گل کردیاں آکھن لگا بھئی جیہڑا سونا سی نا، میں سارا ویچ آیا، ریٹ چنگا لگا اے۔ تے گل انج پیا کرے بھئی جیویں اگلا بندہ ایہنوں پیا پچھدا اے بھئی ریٹ چنگا لگا اے تے جیہڑے پیسے نیں اوہ محفوظ نیں نا؟ تے ایہہ اگوں اوہنوں کی پتا آہندا اے؟ آہندا، پیسے بالکل محفوظ نیں، پیٹی دے وچ نا، کارٹن دے وچ میں سیو کر کے رکھے نیں تے میں ٹیکسی چ بیٹھا آؤنا پیا، توں بے فکر ہو جا۔ ہن جیہڑا ٹیکسی والا بندہ اے نا، ایہدے کن کھلے ہو گئے کہ اچھا، ایہہ پیٹی دے وچ رقم اے، پیسے نیں۔ اوہدا دل کرے بھئی ایہہ ہن مر جے، ایہدا کتے گاٹا وڈھ کتے نا فوت ہو جاوے کتے تے رقم میرے ہتھ آ جے۔ خیر، اوہ جیہڑا سی نا پیٹی والا، اوہنے نا جدوں شہر پہنچے نا، ملتان شہر دے وچ پہنچے نیں، اوہنے اک کھوکھے دے اتے نا ایہہ ٹیکسی والے نوں کھلون دا آکھیا بھئی ایتھے کھلو، میں اپنے موبائل دے وچ نا لوڈ کرا لاں۔ اوہ گڈی والے نے گڈی کھلاری، ایہہ گڈی دے وچوں جدوں اتریا نا لوڈ کران واسطے، تے اوہ ٹیکسی والا شاں کر کے گڈی بھجا کے لے گیا۔ بھئی مطلب اپنے ولوں کہ ایہہ پیسیاں والی پیٹی اے، اوہ لے کے نس گیا۔ ایہہ آرام سکون دے نال کھوکھے والے کول جا کے تے آکھن لگا، بھائی، اک پانی دی سادی بوتل تے دیو جی۔ اوہنے پانی دی بوتل دتی۔ ایہہ اوہنوں آکھن لگا کھوکھے والے نوں کہ تہاڈے کول کوئی خالی کارٹن، کوئی پیٹی ہے وے؟ اوہنے آکھیا، تساں کی کرنی اے؟ مثال طور تے جیویں لیز لوز دی یا کوئی پاپڑاں شاپڑاں دی پیٹی خالی۔ اوہنے آکھیا، ہے وے، پر تساں کی کرنی؟ اگوں ہس کے تے آکھن لگا، میں کل واپس بہاولپور وی جانا۔ اوہ جیویں آہندے نیں نا بھئی موراں نوں پے گئے چور تے چوراں نوں پے گئے ہور۔ تے ایہہ گل میں جیویں اگے سنائی اے بھئی جنا چر لالچی جیوندے نیں نا، اونا چر ٹھگاں کھانا اے۔ ایہہ جیہڑا ٹیکسی والا سی، ایہہ لالچی سی، اپنے نوں پیٹی روپیاں والی لے کے نسیا سی۔ ایہہ لالچی سی، اوہ ٹھگ سی۔ میاں صاحب نے بڑی سوہنی گل کیتی۔ آہندے نیں، دانشمنداں نوں سپ نہیں لڑدا اک کھڈوں دو واری، مڑ مڑ دھوکھے کھان محمد مت جنہاں دی ماری۔